بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم ناظرین کرام، زندگی بدل دینے والے بیانات کے چینل پر ہم آپ کی خدمت میں ایک نئے بیان کے ساتھ حاضر خدمت ہیں۔ بیان کا موضوع ہے نماز اور بی بی مریم علیہ السلام۔ مقرر ہیں حضرت مولانا قاری عبدالغفور حقانی صاحب۔ تو آئیے یہ بیان سننے کی سعادت حاصل کرتے ہیں۔ او بھراوو بزرگو، گالے پیا کرنا ہم سونے نبی پاک آخو صلی اللہ صحیح فرمایا میرے اکھی دی ٹھنڈک نماز ویچے تے بی بی عائشہ صدیقہ کو صحیح فرمایا عائشہ رات کو اٹھی کر رونی کر سجدہ کیتا کر تے نماز پڑھی کر۔ نبی صحیح تو ساری رات کھڑے رہندے ہن۔ صحیح کیوں؟ صحیح فرمایا قیامت جو بڑا اوکھا معاملہ ہو سی، گال یا پہ کرے نام مردی ننگے تے عورتیں ننگیا، اتنی پریشانی ہو سی، کہیں کو کہیں دی دیکھن دی فرصت ہی کہنا ہو سی۔ نبی کو بڑا اللہ کو پیارا ہے کوئی؟ یہ گال پہ دسے نام نوح علیہ السلام اپنی پریشانی متا رب چاہ کے مشرک پتر واسطے اولاد دی محبت دعائیں کھڑا منگدا ہوئی، مواحد توحید دا مجاہد تھی تے ابراہیم علیہ السلام اکثر متا رب چاہ کے مشرک پیو واسطے دعا کھڑا منگدا ہوئی، مشرک پیو واسطے میری توحید دے باغی واسطے۔ موسیٰ علیہ السلام اپنے معاملے عیسیٰ علیہ السلام پگھر پسینہ متا رب چا پوچھے، رب پوچھی صحیح وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ، دسا عیسیٰ اتوار دری مرد عورتاں کٹھے تھی تے سولی تے پھانسی بنا تے گرجا گھر اے تے کو تے تیری ماں کو پکڑے دے ہن تے مشکل کشا بنے دے ہن، میری توحید دا باغ اجڑے دے ہن۔ تیں آکھیا انت قلت لن آکھیا وی اتخذونی و امی الہین من دون اللہ، تیں آکھیا اگو عیسیٰ علیہ السلام جواب دے سن قال سبحانکا، قال تو انہاں گالی کنو پاک ہیں، ما یکون لی ان اقول ما ليس لي بحق ان كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا اعلم ما في نفسك انك انت علام الغيوب۔ اللہ سیاں میں لوگوں کو آکھا جو رب کو چھوڑتے میری اماں کو مشکل کشا منو، میں کو حاجت روا منو، وہ سونا میں تو اماں دی جھولی کنو اپنے آپ کو بیان کرن پیا، تیری توحید بیان کرن پیا، روز نوے سن دے علماء کنو ایویں جی میں تو کھجاں بنیا کھڑے ہیں۔ عرب شریف ہے جی اکثر کھجے دا رواج ہے، عربے کو ون دیکھو جو کھجی دی کیویں قدر کرن تے کھجی نال کیویں محبت کرن۔ اللہ سیاں یہ ساری زندگی قرآن پڑھیندا رہ گئے، سونا میری جرات آئی میں لوگوں کو آکھا میں وہی سا سونا وہی سا اما دی جھولی کرو تیری توحید دی تبلیغ کرن پہ ہم اما دی جھولی کرو۔ رات میں یہ عرض کیتے او بی بیا ماما اکثر نبییں جب ماما اللہ والے ہوندے آکھو شرک کرن والی بے پرد بے نماز بے دین عورت دا پتر ولی نبی ہوندے اے جتی علماء کو پڑھے دے بیٹھے بخاری شریف تے مسلم شریف تے ترمذی شریف، امام بخاری تے امام ترمذی تے امام مسلم تے امام مالک، اے جتی امام جا حدیثاں بیٹھے پڑھ دیں جنہیں حدیثاں لکھیں انہیں جا ماما تہجد ساری رات قرآن پڑھ جہاں، ساری رات قرآن پڑھ جہاں۔ تو کو میں رسائے نہیں واضح اے خواجہ فرید الدین گنج شکر ہن رحمت اللہ علیہ، اما بیواہی تے بال یتیم ہا تے گھن اما گھن گئے مولوی صاحب ہن 4-5 سال دا تھی گئے بچہ ان کو قرآن حدیث پڑھاؤ، قرآن حدیث تا ماہر بنے، اندھا ابا چلیا گیا میں بیواہاں ثواب تھی وے من جو بیٹھن استاد کنے، استاد آکے پڑھ فرید بسم اللہ، انہیں شروع کی دے بسم اللہ الرحمن الرحیم پوری بسم اللہ، استاد آکے پڑھ فرید الف، پڑھ الف، انہیں شروع کر دیتے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین
استاد آ کے پڑھ الف، فرید الدین گنج شکر پوری الف لام میم سنا دیتی ہے. استاد آ کے تو پڑھانا ہی پڑھاوا نہیں، تو تا سناوا نہیں. ماں تیری آدھی کو داخل کرو قرآن شروع کرو، تو تا پوری بکرا سورت سنا دیتی. کتوں پڑھی؟ آ کے سی اما میری سنیں دیے. اما آدھی جلے تو کو کھیر پی لیندی ہم، تو کھیر پی گندا میں سورت بکرا دی تلاوت کر گندی ہم. اما دی جھولی مدرسہ بنے، کھیر پیندے اما دے شکا مچران دے، کھیر پیندے اما دی لولی سن دے، اما دی جھولی کنو 3 سپارے قرآن دا حافظ بنتے آیا. بیبیاں نہ اپنے اولادوں کو جانور بناؤ تے نہ اولادوں کو برباد کرو. اولاد وڈی جائیداد ہے. نبیوں دا ماواں شان والے ہوندے، روز سن دے علماء کنو بغیر خاون دے جو این مئی کو حمل تھے بی بی مریم کو تے نکل گئی ہے گھروں تے برادری کنو ونج بیٹھی ہے ویران کھجیں دے باغ وچ، شکل پیلی تھی گئی ہے، بال جمن دے آثار تھیندے تھیندے بال جم پہ. نبیوں دے جمن وچ کوئی تکلیف رات میں دسائیں اما کو تکلیف، کوئی تکلیف کہیں دائی مائی دی کوئی ضرورت. نبیوں دا جمنا ہور آکھو نبیوں دا ماواں شان والا جت نبی پیدا تھی ون او جاہوی اج تک مکہ مکرمہ تے اسی رحمت کھڑی وستی ہے جتھا سائیں پیدا تھن. اللہ انہیں بلیاں دا قسماں کھا دین. عیسیٰ علیہ السلام جتھا پیدا تھن علماء بیٹھا دن بیت اللحم ہیں سائیں بیت اللحم. اما ون بیٹھی ہے درختیں تلے بال جم پہ گال یا پیا کرے نام نبیوں دا جمنا ہی پاک، نبیوں دا رہنا بھی، نبیوں دا کھاونا پیونا بھی، نبیوں دی موت بھی. بغیر خاون دے بچہ کیویں پیدا تھیندے؟ خود بی بی مریم دی اما ہی ابا ہی روزانہ سن دے ہو قرآن آ دے ہو. برادری کو پتہ لگے اتنے نہیں تھی گئے. مریم ونج بیٹھی ہے کہیں باغ کہیں درخت وچ گھر نہیں آندی. قرآن آ دے بال چاہی بیٹھی ہے، سینے نال نہیں لیندی، کھیر نہیں پلیندی، بوسا نہیں دیندی. ماما کو پتر کتنے پیارے ہوندن. آدھی تو کتھوں آئی کیویں آئی میں کو تا پتہ نہیں، میرا تا دامن پاک ہے. برادری ٹانگا چاہتے آندھی ہے، مائی دی شکل پیلی تھی گئی ہے. حیا والے عورتیں کو تا موت آویندی ہے، بے حیا تا روزانہ عزتاں دے سودے کھڑیاں کریں دے. قرآن آدھے رون دیے تے آسمان تو دے دیے قالت یا لیتنی مت قبل هذا. آدھی اللہ سیاں کافی وقت میں گزارے دنیا تے کنواری عورتاں کوئی میں کو تسلی دیون والی کہنی ہی وقت آون کنو پہلے ملیا میٹ تھی ونیا ہاں میری قبر دا نشان ہی کہیں کو معلوم نہ ہوئے ہاں. مت قبل هذا وکنت نسیا منسیا. مٹ ونیا ختم تھی ونیا ہاں میری قبر دا نشان ہی کہیں کو معلوم نہ ہوئے ہاں. برادری ٹانگا چاہیے آندی ہے تسلی دیون والا کوئی کہیں نہیں. میں کنواری دھی کیویں برادری نال مناظرہ کرے ساں. رب کو وحدہ لا شریک من. اللہ فرمائے مریم تو منت من دے میں جانا تے تیرے من کے دشمن جانن. اللہ سیاں آ گئی ہے برادری. اللہ فرمائے اشارہ کر آدھی انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فاتت به قومها تحملہ. آگے یہ کام ڈانگا سوٹے چاہتے قالو یا مریم او ساری دھی بھنے جی بھتری جی لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک او ہارون دی بھین ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. تیرا ابا بھی زانی کہنا ہے، تیری اماں بھی بدکار کہنا ہے. بڑے پاک خاندان دی تو کیا کیتی بیٹھی ہیں؟ او بھراو او پترو او دھیاں جلے ابے اماں کو مہنا ملن پوے حیا والی دھی کو پگھر آویں دے زمین نکل ویندی ہے. وہ پیو کو نہ لجواوے. ابے دی داڑھی ہے سونی داڑھی بنا، ابا نمازی تو تہجد بنا تاں جو فرشتے گواہی دین جو حلالی پیو دا حلالی پتر حلالی اولاد پیو دے نقش قدم تے کھڑی ہے. نہ تاش کھید نہ پلیت اس طرح پاک سنت تے پھرا. نبی پاک ہے، نبی دی شکل ہی پاک ہے، سنت ہی پاک ہے. موت ہی کھڑی ہے دھواون ویلے داڑھی کو جب مار کا غسل دے سن گواہی بیٹھے دے سن فرشتے آکسن صحیح دی شکل والا صحیح دی شکل والا صحیح دی سنت والا سنت دی لاج رکھیا. نہ باغی بن نہ بے نماز بن نہ رول اوارا. جلے پیو تے ماں دا معاملہ ہے
اتھائی بی بی مریم دی چیخ نکلی، اللہ سیاں ہن تا میرے پیو ماں دے نا کھڑے گھندن، میرا تا کوئی معاملہ کہیں۔ اللہ فرمائے ٹھیک ہے، فاشارت الی، بی بی آدھی ہے میری جھولی وچ جڑا لالے بالے ہی کنو پوچھو اے کتھوں ہے تے کیویں ہے؟ میں تا پاک دامن ہاں، میرا خیال بھی تصوری گناہ کنو پاک ہے، آکھو نبی بھی پاک، نبی دی اماں بھی۔ اللہ اج دے عورتیں کو بھی حیا دے پاک بناوے۔ وال برادری بگڑ گئی ہے، اکثر برادری کو رب دی سنجان کہیں ہوندی، رب دی سنجان وال بگڑ گئے۔ آخے نے ساری بالی ساری دھی بنے جی تھی تے ساکو پاگل بنے لیے، سارے بال بچی ہیں، اساں دھیاں پترا والے ہیں، 2 سال دے بعد بال الاون پوندے، 4-5 سال دے بعد صحیح سمجھا سکدے، اے 3 دن دا بال ہے۔ کیف نکلم من کان فی المہد صبیا، اما دی جھولی وچ پیگھے جھوٹن والا 3 دن دا بال الیسی، آکھو جے کو رب الواوے الیسی، آکو رب درختیں کنو الوا سکدے، دیواریں کنو، جانوریں کنو۔ اللہ دی قسم پر حدیثاں میرے سونے محمد عربی نال گوہ کھڑی گال کریں گے، گوہ اللہ دی قسم پر ابن قیم کو سائیں ویندے پن جنگل یہودی جوان ہرنی دے بال پکڑی ویندے، ہرنی دے بال مشہور قصہ ہے، بال پکڑی ویندے، ہرنی روندی بیٹھی ہے، ہرنی کو پکڑی ویندے تے بال سٹی ویندے، ہرنی روندی ویندی ہے۔ انہوں جو سامنے نبی سائیں آئین، ہرنی جنگل دی زنجیر چھکوا تے کھڑ گئے، جوان کھڑ گئے، دیکھتے آکھن لگی وہ سونا محمد پاکا، ہرنی جنگل دی سہی کھڑ گئے، صحابہ کھڑ گئے، اے ہرنی کیا آدھیے؟ آدھیے سونا جی ابو بکر عمر عثمان علی دا محمد ہی میرے ہی محمد ہی، میں جنگل دی ہرنیاں، اے جوان شکاری اے تارت بیٹھا، میں بالے کو کھیر پلیندی بیٹھی ہم، میں مصروف ہم، آتے میں کو پھسا گی دس، میرے بچے اتھا روندے پن، بچے بھج گئے، میں کو پکڑی ویندے، تو محمد عربیہ میری ضمانت چڑھے، میں کو بالے کو اجازت دے کھیر پلاواں ولا میں کو پکڑ ونجے، عربی گال کھڑی کریں دیے۔ سائیں فرمایا یہودیہ سندا کھڑی، ماں کو بچے کتنے پیارے ہوندے، وہ کسی تو کو کی میں سننے دیے۔ صحیح فرمایا میں محمد عربی کو پہاڑ سننے دیں، میں کو درخت سننے دیں، میں کو ہر شے سننے دیے، ہر نے کوئی چھوڑ دیتے تاکہ پہلے میں کو اپنا کلمہ چا پڑھا، میں کو تو تیری سنان کہنا ہے۔ حدیث کو کھولو، روز تو سن دے تو ساں مولا علی شیر خدا دا بھرائے حضرت عقیل اکھو رضی اللہ ہو، وہ آدھے میں نبی صحیح نال سیر ویندا کرینا، پر کنز الامال پر حدیثاں ایمان نال دساں تو سیر ودا کرنی، مفتی حبیب الرحمان صاحب نال تیرے کول وڈا آدمی ہے اون نال سیر ودا کرنی، میں ساری دنیا دے سیر کرن والے افسر تے وزیر کو قربان کر دیواں، او صحابی دی جُتی مبارک تے جڑا محمد عربی دے کٹھے سیر تے کریں دے بے صحابہ نالن۔ حضرت عقیل فرمیندے میں تو سائیں دا سوت رہم، میں تو زیادہ بے تکلف تے قریب ہم، میں جو سائیں دے نال ٹردا وینا آگن پہاڑ چھوٹا چھوٹا وستیاں بدویں دا آون پے گن، خیمے لگے کھڑن، سائیں گزر دے ویندن، کیا ڈٹھے سے ادھوں جوانے دی وہر بھجی آندی ہے، سوٹاں تے کہاڑیاں چاہتے اگو اٹھ بھجداں دے اٹھ۔ حضرت عقیل فرمیندے میں ڈر گیا، میں کہ یا رسول اللہ خیر کائیں نہیں، ایک پاسے تھی ونجوں، میری تا خیر ہے، اٹھ پھٹاں دے متا چھتا تھیاں دے، متا کوئی مسئلہ جانورے، متا وات چمارے، متا سارے سونے محمد عربی کو تکلیف تھی وے، اساں برداشت کرے سوں، نبی کو تکلیف نہ تھی وے، صحیح رستہ بدلوں۔ صحیح فرمایا عقیلہ نہ گھبرا، تو تسا میں محمد عربی نال محبت کریں دے وے، اے اٹھ بھی میں محمد عربی کو سننے دے صلی اللہ۔ حضرت عقیل فرماندے میں کو پسینہ چھٹان پائے گئے، رستہ پہاڑ دا بدلن پائے گئے، اساں جڑے رستہ بدلے نو او چھوڑے ہی بدلدا آندے تے بھجدا آندے، رڑدا آندے تے بھجدا آندے، ایویں لالو مہندا آندے تے بھجدا آندے، بالکل صحیح دے قریب آ گئے۔ حضرت عقیل فرمیندے میں اگوں تھی مر پیا، متا اٹھ حملہ کرے، متا اٹھ وات مارے، صحیح فرمیندے پرے تھی ون عقیلا مہیا عقیل پرے تھی ون، میں پیچھا تھی آیا، اٹھ جو صحیح دے سامنے آئے، صحیح ختم نبوت دا ہاتھ مبارک اٹھائے، اٹھ ایویں بہ گئے جویں شاگرد استاد دے سامنے ادب نال بہ رہے۔ مشہور حدیث ہے، رحمت دو عالم اٹھ دے اوتے ہاتھ رکھی کھڑن، صحیح فرمینن او گردن جھکا تے صحیح دے پیریں تے رکھی اکھی کنو ہنجو پیا وہندن، پچھوں برادری پہنچ گئی ہے، آتے نبی سے کو سلام کیتے نے، صحابہ ہن مسلمان ہن، صحیح فرمایا کیا گال ہے،
سائیں سارا اٹھے نال کاروبار ہے، اٹھ وچے ہیں، سامان تجارت دا بنے دے ہیں، اٹھ چرے دے ہیں، اے اٹھ بڑا موٹا تازہ قیمتی ہے، 15-20 دی چگن گھن آئے ہیں، چنگا بھلا کم کریں دا، ہن رسے تروا تے بھج ویندے پکیڑاں دے ہیں، گھا کھاون ختم کر دیتے، بار صحیح نہیں چیندا، اج ول رسے تروا تے بھج پہ، ہن سیاں یا کو سٹے سوں یا وے چھڑے سوں، ساڈا آکھیا نہیں منیندا، کیا کروں؟ اٹھ ساکو فائدہ نہیں دینا پیا، پتہ نہیں کیا گال ہے، جلے گال ختم کیتی نے صحیح فرمایا اٹھا، ہن انہاں اپنا کیس بیان کیتے، تو بھی محمد عربی کو جواب دے، عربی میں اٹھ آکھن پہ گئے یا رسول اللہ صلی اللہ سونا اے لوگ غلط پہ آدن، مسئلہ اے ہے اب پرلی وسطی میں جو میں ہم وہ لوگ تارے پیچھے جمعہ پڑھ دن، وہ لوگ تہجد دی پابندی کریں دے ہم انہاں کرے میں آیا عشاء دی اذان تھی دیے میں دیتا کھڑا ہوں دا، اکثر عورتاں نماز نہیں پڑھ جا، اکثر مرد جماعت نال نماز نہیں پڑھ دے، کئی ویندن مسجد نبی، کئی جماعت کرن، کئی دیر نال پڑھ دن، میں کو خطرہ تھی دے جتنا عشاء دی نماز چک دی ویندی ہے متا عذاب آوے تے میں اٹھی برباد تھی ونیا ہی موج کنو میں کو پانی تے گھاروں نہیں آندا، اج الیوم احد تو بے کہ یا رسول اللہ اج انہیں کنو تہجد تے عشاء دی جماعت دا وعدہ تساں چ گھلو، اللہ دی قسم ہے گھا سٹن نہ سٹن، پانی پلاویں نہ پلاویں، بھوکا ڈکا میں کم کریں دا مر ویسا، میں بھوک ڈک برداشت کریں نا، پر اپنی وسطی دی بے نمازی میں جانور برداشت نہیں کریں دا۔ او بیبیاں او بھراوو کپاہ کو سپرے کریں دے ہوئے نماز ختم، شادی تھی ہے برادری دی نماز ختم، سویرے کپاہ کو دروگڑا دیں دے ہوئے پیسے دی ہوا سے نماز ختم، پوچھے ہی نہیں جے کہیں پوچھے تو میاں اذان جو تھی نماز پڑھیں، اگو میں جواب دیتے اج یار کم ڈھیر سراہا کم، اج کم ڈھیر سراہا نماز نہیں تھی، ہی لفظ تے رب کو کتنا غصہ آندا ہو سی، اے کپاہ تے راڑ تے واہی، اے باغ تے اے کھیتی باڑی کم میں، نماز کم ہی کہیں نہیں، کم ہی کہیں نہیں، رب فرمائے جے نمک حلال ہویا کم کو آکھیا ہو کم ماں تو نکمئی، میں کو نماز والا کم ہے، تو اتھائی پیارا میں نماز تے وینا، میں نماز تے وینا، اج ایڈے بزرگ نے نگری وچ رہتے عورتیں کو نماز دا ہوش کہیں نہیں، نماز دا پتہ کہیں نہیں، جانوری محسوس کریں بے نمازی دی نحوست، اللہ سب دے گھرے کو نمازی بناوے، نماز دی تحریک چلا، حدیث شریف چے قیامت نماز دی پیشی لگ ویسی، نماز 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 نماز، روز محشر کے جان گداز بود، اولی پرسش نماز بود، ایک جوان اکسی اللہ سیاں میں قیدی ہم جیل وچ ہم قیدی دی کیا نماز ہوندی ہے، حدیث شریف وچ اللہ فرمیسی ادعو یونس، میرے نبی یونس علیہ السلام کو سڈو، یونس نبی آوے سی، اللہ سیاں ان دی قید تا جیل ہے، مکان ہن، بارکاں ہن، پارک ہن، پانی ہا، میں تا دریا دی گہرائی وچ مچھی دے پیٹ وچ ہم، میں تو اتھائی بھی فرض ادا کیتن، اللہ فرمے سی قیدی کو دنیا وچ بھی عمر قید رہا، قبر چ عذاب تے جہنم میں چھٹ دیو، بیا بندہ سی نماز، اللہ سی میں تا بیمار ہم، اٹھن دے قابل کہنا ہم، اللہ فرمے سی وال میں نماز نہیں پڑھ سکیا، جواب آسی ادو ایوب، میرے نبی ایوب علیہ السلام کو سدو، حضرت ایوب علیہ السلام آگے سن، اللہ سی میں کو تو ایجی بیماری ہے جو کہیں مرد عورت کو ایجی تکلیف تھا ہی نہیں، 7 سال 8 سال میں تو ہر حالت نماز نہیں چھوڑی، اللہ فرمے سی بیمار کو جہنم میں انہیں پیشاں لگ جاں عورت آوے سی عورت نماز، او صاحبزادی او شہزادی او خانزادی او پیر زادی او امیر زادی او وزیر زادی او رئیس زادی بازارہ مزارہ تا پھریہانی نماز، آکسی اللہ سیاں میرا گھر ایجا میرا خامن ایجا سختا، اتنے مہمان ہن، اتنے جانور ہن، اتنے بال ہن، اتنی مصروف ہم، اتنا سختا جو نماز دا ٹائم نہیں ملیا، اللہ فرمائے سی ادو آسیہ تمرات فرعون، آسیہ کو سدو فرعون دی گھر والے کو، بی بی آسیہ پک گھر پسینہ تھی تے آوے سی خیر ہوئے میری پیسی لگ دی پیے، میں تا دنیا تے بحث دا بنگلہ گھن گدام، اللہ فرمے سی آسیہ اے مسلمان عورت کھڑی آ دی میں بے نماز رہیاں تو دسا
بی بی آسیہ سی جھوٹ کھڑی مرے دیے تے اللہ دے سامنے ایندا خاون تا مسلمان ہا مومن ہا کلمہ گو ہا میں تا اللہ دے دشمن بین الاقوامی کافر مشرک فرعون دی گھر والی ہم کلمہ پڑھن دے بعد میں کدی نماز قضا نہ کیتی ہم کافر دے گھر رہتے اے مسلمان دے گھر رہتے بے نماز رہیے اللہ فرمے سی بے نماز عورت کو جہنم میں وہ عورت اکسی اللہ سیاں میں کو کلہ جہنم میں نہ بھیج میرے گھر دے 4 فردے کو میرے نال بھیج میرا خاون میرا پتر میرا بھرا میرا پیو جنہاں میں کو ہر گال سکھائی ہے پر نماز نہ سکھائی ہے پترا دا اماں میں سکول ونے ناشتہ پکے ہاں بابا سکول ضروری ہے ناشتہ کر خاوند آدھا میری روٹی پکی ہے کپڑے دھوتن بھرا آدھا خیال کری بے دے گھر ونجنی ابا آدھا تا بے دے گھر ونجنے چھبیاں بناون کپڑے دھوون بستر بناون انہیں میں کو ہر کام سکھایا ہاں اللہ سیاں دنیا تے میں کو مار کوٹ کرن ہاں نماز دا تقاضا کرن ہاں اج جی آپ نمازی بنے کھڑے میں جہنم کرو بچ پواں ہاں انہیں نمازیاں کو میری وجہ نال میرے کٹھے جہنم وچ بھیج قد افلح المؤمنون کامیاب مومن ہوں الذین هم فی صلاتهم خاشعون ہے کہ تیری نماز ہے کہ میری نماز ہے کہ مولا علی شیر خدا دی نماز حضرت عثمان غنی دی نماز حضرت عمر فاروق اعظم دی نماز حدیث شریف ہے جب امیر عمر کو خنجر لگے خنجر اتنا لہو نکلے جو بے ہوش تھی گن بے ہوش تھی گن جب نماز دا ٹائم آئے سکتا ہے لوگ آ کے پتہ نہیں امیر المومنین دی روح پرواز کر گئی کیا ہے لہو چلدا پہ ہوش کا نہیں ختم ایک سیاںا بندہ ہے آکھے میاں ہوش نہیں آندا پیا اندے کن وچ آکھو امیر المومنین الصلاۃ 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 امیر المومنین بے ہوش ہیں زخم کنو خون زیادہ کنے وچ جو صحابیہ کے نماز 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 دی آواز ویندی گئی تے امیر عمر کو ہوش آون پے گئے اکھی کھل گئے فرمانے کیف الصلاۃ این الصلاۃ وقت الصلاۃ این الصلاۃ نماز دا کیا حال ہے آکھے سی تو بے ہوشی تھی گئی فرمانے نماز پڑھو صحیح خون چلدا پہ فرمانے میاں روزانہ پانی نال وضو کر دے نماز پڑھ دے ہیں اج عمر شہادت خون نال وضو کرتے نماز تو پڑھتی مہی حالت میں سجدہ دے سا میرے سارے سجدے قبول تھی سن اللہ اللہ اپنا خوف دے اپنا ڈر دے میں کتاب پڑھیم ایک دیوار فجر دی نماز پڑھاتے امیر عمر سے نماز پڑھیں دے ہن حسن حسین حضرت عثمان علی جے جوان پچھو کھڑتے نماز پڑھ دے ہن ایک دیوار امیر عمر سے اشراق جا نفلی پڑھتے درس دیتے بیٹھے بیٹھے کلھے ٹور پن نال صحابہ ویندے ہن صحابہ ونجن پن امیر عمر سے فرمایا بس میں کلھے میں سا میرے نال کوئی نہ آوے کوئی نہ آوے امیر عمر سے جوش والے ہیں ہر کوئی ڈر ویندا فرمایا میرے نال کوئی نہ آوے امیر عمر سے گن مسجد نبی کو نکل گئے احد پہاڑ تے چڑھدا ڈٹھے نے اللہ تو زیارت نصیب فرماوے صحابہ ہول احد پہاڑ کنو لہ گن ولا صحابہ احد پہاڑ تے چڑھ گئے بے نی جو ساکو نال نے دے خیر ہے وا جھٹ تھی گئے ہن حضرت علی سے فرمایا پتہ کرو امیر المومنین دا کل لے گئے دشمن دوست ودے ہوندے باہروں پتہ کرو میں صحابہ ٹر دے گئے احد پہاڑ ختم تھے بیا پہاڑ شروع تھے ہوں پہاڑ چو رومن دی آواز پیاوے رومن دی امیر المومنین دی صحابہ کے بھجو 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 کوئی ماری ویندے کیا ہے اگو ونجن تا پہاڑ وچ درخت دے تلے امیر المومنین کھڑے کل ہے کہ اپنے گریبان کو پکڑی کھڑے گریبان کو اتھوں اپنے ہتھے نال صحابہ پہاڑ دی اوٹس کھڑے اپنے گریبان کو پکڑ دے کھڑا دین تو اپنے آپ کو کیا سمجھ دی تو وڈا ولی ہے وڈا امیر المومنین نہیں تو وڈا جوان نہیں تو کو وقت بھول گئے جدہ تے کو ابا خطاب اٹھ چراون بھیجندا یاد ہے تے کو نیندر آ گئی ٹھڈی ہوا چلی پہاڑ اٹھ کھنڈ گئے ابا آیا دیکھا میں اٹھ قیمتین عمر کیویں چریندا ودے یاد ہے ابا جو آیا تے اٹھ نظر نہ ایڈے اڈے کھنڈ گئے تے کو نیندر آئی تے ابا خطاب تے آیا اٹھ دی اون دی رسی کو 4 ول کرتے تیری ننگی جان تے کتے اس تے کو رسے نال عمر میں تے اٹھ چراون بھیجن تو نیندر کیتی پی میرے لکھاں روپے دے اٹھن تے اٹھے چراون دی تمیز کوئی نہیں ہن صحابہ روندے کھڑن عمر اپنے گریبان کو پکڑ تے کھڑا دے وقت یاد ہے جڑا اٹھے چراون دا طریقہ نہ آندا ہوئی تے ابے کو مار کھا دیا وی رسے نال یاد ہے
ابے کو مار کھاندا بھی اٹھے چڑھاون دا پتہ کہنا بھی اج تو 22 لاکھ مربع میل دا حکمران نہیں، اج تو امیر المومنین نہیں، اج تیرے رکے کو دریا منے دے، اج تیری چادر دے نال بھا روکویں دیے، اج تیرے پیغام کو ہوا منے دیے، اج تیرے درے نال مدینے دے پہاڑیں دا زلزلہ روکویں دے، اپنے گریبان کو پکڑ تے کھڑیا دن متا تکبر ہے چاہے وڈا جوانی، اے سب محمد عربی دی غلامی دی برکت ہے، اے نبی دی شان دی برکت ہے۔ جوش نال اپنے آپ کو خطاب کرتے صحابہ جو گن داڑھی مبارک نو ہنجو کھڑے تر دین، فرمائے نے مسجد نبی دے مجمع کو دیکھتے میں والا اپنے دماغ کو ٹھیک کھڑا کرنا۔ صحابہ فرمائے عجیب خطاب ہے، صحابہ روندے کھڑے، عمر ہی روندا کھڑے، فرمائے نے میں کو اج روح تھی کہ اپنے آپ کو ٹھیک کراں، عمر مت وڈا جوان بن ونے ساری شان ملی ہے جے محمد عربی رو تے دعا نہ منگے نہ سائیں دی غلامی نصیب نہ تھی کون تے امیر المومنین آکھیا۔